الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 26واں پارہ سپارے در رکوع 14واں، سورت دا نام سورہ حجرات، سورت دا رکوع 2۔ گزشتہ خطبہ جمعہ دے اندر میں قرآن و سنت دی روشنی اندر یہ گزارشات کر چکا کہ اعمال بظاہر ساڈی نظر اندر اللہ دے ہاں تو بہت قیمتی اور بڑے نے، ساڈی نظر اندر جیڑے اعمال بظاہر چھوٹے معلوم ہوندے نے، اللہ دے ہاں انہاں دا اجر بہت بڑا ہے۔ عمل تھوڑا اور اجر بہت زیادہ۔ میں چاہنا آج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں اس عنوان اور حوالے نال کچھ باتاں تہاڈی خدمت دے اندر پیش کراں جو بظاہر سانوں بڑیاں معمولی اور چھوٹیاں لگ دیاں نے، اللہ دے ہاں انہاں دا گناہ کتنا بڑا ہے۔ عمل چھوٹا، گناہ بڑا۔ پچھلا جمعہ سی عمل تھوڑا تے اجر زیادہ۔ آج دے خطبہ جمعہ دے اندر عمل چھوٹا، گناہ اودا بہت بڑا۔ اللہ ذوالجلال والاکرام دے ہاں جنہاں نو اسی معمولی سمجھنے اور کوئی زیادہ اہمیت نہیں دین دی کوشش کر دے، رب العالمین دے ہاں او کتنا بڑا گناہ ہے۔
اللہ ذل جلال دے ہاں او دی کتنی پکڑ ہے، رب العالمین دی عدالت دے اندر کتنی بڑی سزا بندہ پا سکتا ہے، اور او گناہ معمولی بظاہر اتنا بڑا گناہ بن جاندہ ہے کہ انسان دی تباہی اور بربادی دا او ذریعہ بن سکتا ہے اور جہنم جان دا رستہ بن سکتا ہے۔ اے دعا فرماؤ اللہ سانو بظاہر چھوٹے جڑے گناہ نے اللہ انہاں تو بھی بچ کے اپنی زندگی گزارن دی توفیق عطا فرمائے، اور او عمل کریے کہ جنہ اعمال دے نال کائنات دا خالق تے مالک راضی ہو جائے۔ آؤ ذرا قرآن پاک دے الفاظ تے بھی غور کرنا، اور آمنہ دلال امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے فرامین نو بھی ذرا اپنے دل و دماغ دے اندر جگہ عطا کرن دی کوشش کرنا۔ ہن تسی تے اسی اے دیکھئے مشترکہ طور تے کہ روز مرہ دے معاملات دے اندر صبح دا سورج چڑھ دے، ظہر، عصر، مغرب، عشاء، دن چڑھ دے تے رات ختم ہوندی ہے، رات پیندی ہے تے دن ختم ہو جاندہ ہے، تے اللہ ذل جلال والاکرام دے دربار چوں کتنی دفعہ سانو آواز دیتی جاندی ہے، اور مؤذن بلا کے پکار کے سانو نماز دی طرف دعوت دیندہ، اللہ دے ہاں رکوع تے سجدہ کرن دا سانو آرڈر ملے ہے تے او دی طرف مؤذن بلاندہ، تے ساڑی بد نصیبی اسی سارا دن اذانہ سننے بھی ہیں تے کدی اسا مسجد دا رخ نہیں کیتا، ایک دن اندر کنے سجدے آندہ اسی انکار کر رہے ہیں۔ تے ذرا غور کرے آجے اللہ دے قرآن دے مقام تے اللہ ذل جلال والاکرام دے دربار چوں کیسے انداز نال اس ظالم تے بدبخت ابلیس نو ایک سجدہ بظاہر جنوں اسی سمجھنے ہیں اچھا یار ویکھی جائے گی نماز نہ بھی پڑھی تے گزارا چل جائے گا، سننا ذرا اللہ ذل جلال دا قرآن۔ اللہ ذل جلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو، وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا ابلیس۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام ذرا اپنی زبان نبوت و اعلان فرما دیو اور لوکانو دسو او ویلا جدو اللہ ذل جلال والاکرام نے جناب آدم علیہ السلام نو بنایا اپنی قدرت کاملہ دے ہتھانال، اللہ نے جناب آدم علیہ السلام دا وجود مبارک بنایا اور بنا کے نہ رب العالمین نے ملائکہ دے سامنے پیش فرمایا، اور انسان ذرا اپنی عظمت غور تے کر، انسان اپنی عزت اپنی عظمت غور تے کرنا، اے کائنات دے خالق تے مالک نے تیرے نال پیار کننا کیتا ہے، تیرے نال محبتہ کنیاں فرمائیاں نے، اس مالک نے جدے کو لے طاقت ہے وے انہیں آسمان بنائے، زمینہ بنایا، چاند سورج تے ستارے بنائے، پہاڑ دریا تے سمندر بہائے، جس خالق تے مالک کو اتنی بڑی طاقت ہے، اس اللہ ذل جلال نے آدم علیہ السلام نو چاندے لفظ کن کہہ کے بنان تے قادر سن تے بنا
سکتے سن، بلکہ اللہ ذل جلال نے پھر محبت دا اظہار فرمایا تے اعلان فرمایا خلقت بیدیا، خلقت ویخ اپنی عظمت، خلقت بیدیا، اللہ ذل جلال نے اپنی قدرت دے کامل ہتھاں نال جناب آدم علیہ السلام دا وجود مبارک بنایا، اور بنا کے اللہ نے ملائکہ دے سامنے پیش فرمایا اور آرڈر کے دیتا فرمایا اِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ، اے میرے ملائکہ سارے دے سارے جناب آدم علیہ السلام نو سجدہ کرو۔ اچھا ایک گل ذرا ذہن چ رکھو کہ پہلیاں امتاں دے اندر سجدہ تعظیمی سجدہ اے جائز سی، عبادت دا سجدہ تے کسے دور دے اندر بھی اللہ ذل جلال دی ذات دے علاوہ روا نہیں تے رب دے علاوہ کسے دے سامنے جائز نہیں۔ عبادت دا سجدہ تے کوئی ہوئے اللہ ذل جلال والی کرام نو رب دی ذات دے علاوہ وارا نہیں کھاندا، اور اے سجدہ پہلیاں امتاں دے اندر ایس امت دے اندر کسے ہستی نو، کسے مولوی نو، کسے خطیب نو، کسے حضرت صاحب، کسے علامہ صاحب، کسے مولانا صاحب، کسے دے سامنے سجدہ جائز نہیں، تعظیم دا سجدہ بھی جائز نہیں تے عبادت دا سجدہ بھی جائز نہیں، تعظیم دا سجدہ بھی کسے انسان نو روا نہیں۔ اور ایک ہوئی وجہ ایک دن نہ میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے بڑے پیارے تے برگزیدہ صحابی نے حضرت معاذ رضی اللہ تعالی عنہ آپ سفر تو واپس تشریف لے آئے تے آمینہ دلال علیہ السلام دے سامنے آ کے سجدہ کر دینے۔ حضرت معاذ اور پتہ دے صحابی کون نے؟ نبی علیہ السلام نے فرمایا سی معاذ میں تیرے نال اللہ واسطے دی محبت رکھنا ہوں، ساڑی تو اڈی تے حیثیت ہی کوئی نہ ہوئی، ساڑے چو تے کسے نو کوئی مولوی صاحب، کوئی علاقے دا افسر، کوئی وزیر، کوئی مشیر، کوئی بڑا عہدیدار اے آکھے جناب مینوں تہاڈے بڑا پیار ہے، مینوں تہاڈے بڑی محبت ہے، تے بندے دی اڈی زمین تے نہیں لگ دی، بادشاہ ساڑے رابطے بڑے اچھے نے، فلانا مینوں اٹھ اٹھ کے سلام کردا ہے، فلانا مینوں اٹھ اٹھ کے سلام کردا ہے، اور اے عام کوئی دنیا دا خطیب نہیں، امام الانبیاء نے۔ تے آمینہ دلال علیہ السلام فرماندے نے معاذ مینوں تیرے نال اللہ واسطے دی محبت ہے، سبحان۔ او جناب معاذ سفر تو واپس آئے تے نبی پاک علیہ السلام دے سامنے آ کے سجدہ تعظیمی سجدہ کر دینے۔ آپ فرماندے نے معاذ کی کرن دے ہیں؟ سونیو اساں ویکھیا ہے دنیا دے بڑے بڑے بادشاہ کسرا کیسر اور اے دنیا دار حکمران انہاں دے سامنے لوگ انہاں نو سجدہ کر دینے تے محبوب تواڈا تے بہتا حق بندا تانوں سجدہ کیتا جائے۔ جنہ پیراں تے بزرگاں دے سامنے لوگ سر چکا کے سجدے کر رہے ہیں تے او کملے او دے تے خوشی دا اظہار کر دینے تے کدی روکن ٹوکن دی بھی کوشش نہیں کی تھی۔ ذرا فرمانے پیمبر نو سامنے رکھو۔ آمینہ دلال علیہ السلام نو عرض کر دینے سونیو اونا نالو تواڈا بہتا حق بند ہے کہ تانوں سجدہ کیتا جائے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے معاذ اللہ دے علاوہ جے سجدہ کسے نو کرنا جائز ہوندا تے
تے پھر بھی نبی پاک نے اے نہیں فرمایا اللہ دے علاوہ جے سجدہ کرنا جائز ہوندا تے چلو پھر تے گل ہے سی مینوں سجدہ کر لیندے، پھر بھی نہیں فرمایا۔ آقا فرماندے نے معاذ اللہ دے علاوہ جے کسے نو سجدہ کرنا جائز ہوندا تے میں بیوی نو حکم کردا او اپنے خاوند تے اپنے شوہر نو سجدہ کرے، یعنی پیغمبر علیہ السلام دے فرامین تو اے گل ثابت تے ظاہر ہوئے کہ سجدہ تعظیم دا ہوئے یا سجدہ عبادت دا ہوئے اے صرف اللہ ذوالجلال دی ذات واسطے وے۔ ایس امت دے اندر پہلیاں امتاں دے اندر سجدہ تعظیمی جائز تے حلال تے جناب آدم علیہ السلام اللہ ذوالجلال نے بنا کے تے فرشتیاں دے سامنے پیش فرمایا، اللہ فرماندے نے فسجدو ساریاں نے سجدہ کیتا، اللہ دا آرڈر تے اللہ دا حکم من لیا، الا ابلیس، ابلیس نے صاف صاف نہ کر دیتی ہے، صاف صاف انکار کر دیتا، الا ابلیس ابا انکار کر دیتا، واستکبر تے تکبر کر لیا، وکان من الکافرین، صاف صاف انکار۔ اللہ فرما دے نا کیڑی شاہ نے تینوں روک دیتا میرا آرڈر منن تو، کیڑی شاہ نے تینوں منع کر دیتا میرا حکم منن تو، تے اس بے نصیب نے بڑی پونڈی جی دلیل دیتی ہے، بڑی ماٹھی جی اپنے والوں دلیل پیش کر دے جی دی حیثیت ہی کوئی نہیں، آندھا انا خیر منہ خلقتنی من نار، انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین، یا اللہ میں انہوں کیویں سجدہ کرا، ایک گل بندی ہے، ایک گل پھبدی ہے والا، میں انہوں کیویں سجدہ کرا، اللہ جی انہوں تسا مٹی تو بنایا تے میں آگ تو بنایا گیا، میں او دے نالو آلہ انا خیر منہ، اللہ جی میں او دے نالو چنگا، میں او دے نالو بہتر، اور اے جڑی آکڑ تے تکبر تے فخر ہے اے بندے دا بیڑا گھرا کر کے رکھ دیندی ہے، تباہی کر دیندی ہے، اور دنیا دے اندر تے رسوائی تے تباہی ہے ہی ہے وے۔ میرے تے توڑے آقا علیہ السلام نے فرمایا جدے دل اندر ایک رائی دے دانے برابر بھی تکبر ہوئے گا اللہ اس بندے نو جنت وچ داخل ہی نہیں کرنگے۔ جدے دل وچ ایک رائی دے دانے برابر ذرہ برابر تکبر تے فخر ہوئے گا اللہ اس ظالم نو جنت دے اندر داخل نہیں کرنگے۔ ہون ارا اندازہ فرمانا اس ظالم بدبخت ابلیس نے کیسی دلیل پیش کیتی ہے، آندہ میں او دے نالو آلہ کیونکہ میں آگ تو بنایا گیا، انہوں تسا مٹی تو پیدا فرمایا تے میں اپنے نالوں ادنانو کیویں سجدہ کرا میری عقل نہیں مان دے، حالانکہ جتھے عرش والے دا آرڈر آ جائے اوتھے عقل تو کم نہیں لئی دا، جتھے اس خالق تے مالک دا آرڈر آ جائے اپنی فہم و فراست تو کم نہیں لئی دا بلکہ مالک دا تابعدار بن جائی دا۔ اللہ ذوالجلال دے دربار دے اندر انہیں انکار کیتا ایک سجدے دا، کنیاں دا عمل بظاہر بڑا چھوٹا ہے، اسی ایک ایک دن دے اندر فجر دیاں رکعتاں دو سنتاں تے دو فرض نے، کنے سجدے باندھے نے؟
4 سجدے فجر دے، 4 رکعتاں ظہر دیاں انہاں دے سجدے، 4 رکعتاں عصر دیاں انہاں دے سجدے، 3 رکعتاں مغرب دیاں انہاں دے سجدے، 4 رکعتاں عشاء دیاں، صرف فرضاں دی گل کرنا، 4 رکعتاں عشاء دیاں انہاں دے سجدے۔ ذرا انہاں سارے سجدیاں نو اکٹھیاں کر لو تے اے بھی نہیں بھئی بندے نو کسے گل دا بھلیکھا ہوئے، انہوں ہر موقع تے بظاہر یاد بھی کرایا جاندہ، انہوں ہر موقع تے ہلایا بھی جاندہ، نالے آج کل دے دور اندر تے او عذر ہی کوئی نہیں رہ گیا، اے مکان دے اندر بھی بیٹھا، اے دے محلے دی مسجد دے سپیکر دی آواز اے دے کنہ تک جا رہی ہے، اپنے ڈیرے تے وے آواز اذان دی اے دے کنہ تک پہنچ رہی، مؤذن اپنی ڈیوٹی، مؤذن اپنی ذمہ داری ادا کر رہا، اللہ اکبر اللہ اکبر، اللہ دی وڈیایا، اللہ اکبر اللہ اکبر، تے جگ وچ تم پایا، اشہد اللہ الہ دے مان، او ڈیوٹی دے رہا، اشہد اللہ الہ دے مانے اور الہ نہیں کوئی، اشہد ان محمد مانے پر حق رسول خدائی، حیا علی الصلاۃ دے مانے طرف نماز آؤ، حیا علی الفلاح دے مانے پڑھو خلاصیاں پاؤ، الصلاۃ خیر من النوم دے مانے، الصلاۃ خیر من النوم دے مانے، نماز نیند تھی چنگی، اے کاموں کی والے ستا روے پھر قسمت تیری مندی، اللہ اکبر اللہ اکبر، اللہ دی وڈیائی، لا الہ الا اللہ، توحید تے بانگ مکائی، ایک دن چ اسی کنے سجدیاں دا انکار کرنے ہیں، تے پھر مسلمان دے مسلمان، پھر مواحد دے مواحد، ایک دن چ کنے سجدیاں دا انکار کیتا ہے تے پھر بھی پکا اہل سنت، ایک دن وچ کنے سجدیاں دا انکار کیتا ہے پھر بھی پکا اہل حدیث، ایک دن وچ کنے سجدیاں دا انکار کیتا ہے پھر بھی اپنے آپ نو پکا مواحد تے مسلمان سمجھی جاندا، یار کدی تھوڑا جا ترازو اپنے ضمیر دا اپنے ہاتھ دے اندر پھڑ، انہیں ایک سجدے دا انکار کیتا ہے تے اللہ نے ذلیل کر کے اپنے دربار وچوں کڈ دیتا ہے، بظاہر عمل بڑا چھوٹا لیکن گناہ اتنا بڑا کہ اللہ ذوالجلال والاکرام نے اپنے دربار چو انہوں رسوا کر کے کٹ دیتا ہے۔ اس واسطے دوستو نکے نکے گناہوں بڑی اہمیت دین دی کوشش کریا کرو، جنہوں بظاہر اسی چھوٹے چھوٹے سمجھنے اللہ دے دربار اندر کتے ساڑی تباہی تے بربادی دا ذریعہ نہ بن جا، ساڑی تباہی دا
سبب نہ بن جان. اور اسے واسطے ایک صاحب دل نے کیا خل الذنوب صغیرہا و کبیرہا خل الذنوب صغیرہا و کبیرہا ذاک التقیٰ وسنا کماشر فوق عرض الشوق یحذر ما یرا لا تحقرن صغیرۃ لا تحقرن صغیرۃ فإن الجبال من الحصان. آپ بندیا چھوٹیاں وڈیاں گناہاں تو اپنے آپ نو بچا لے, چھڑ دے وڈے گناہ بھی چھڑ دے تے چھوٹے گناہ بھی چھڑ دے تے انج چل اللہ ذوالجلال دی فرما برداری اندر جویں کنڈیاں والا علاقہ ہووے, کنڈیاں والا رستہ ہووے, ادھر بھی کنڈیاں دی واڑ ادھر بھی کنڈیاں دی واڑ ادھر بھی کنڈیاں والیاں ٹہنیاں ادھر بھی کنڈیاں والیاں ٹہنیاں تے جدوں کوئی بندہ انہاں رستیاں چوں گزردا ادھروں بھی اپنے کپڑے کنج لیندا ادھروں بھی اپنے کپڑے بچا لیندا تے بڑا سوچ سمجھ کے اس رستے تے چلدا کہ کتے میرے کپڑیاں نو کنڈا نہ لگ جا. لا تحقرن صغیرۃ فإن الجبال من الحصان. چھوٹے نو چھوٹا نہ سمجھی, کیوں؟ اس واسطے کہ نکیاں نکیاں کینکریاں کٹیاں ہوندیاں جاندیاں نے تے بڑے بڑے پہاڑ بن جاندے نے. کتے ایسا نہ ہوئے کہ تیرے نکے نکے گناہ تیرے واسطے باعث ضلالت رسوائی بن جان. عمل چھوٹا تے گناہ اودا بہت بڑا. نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی, ایک عورت نہ عورت, بڑا مشہور واقعہ ہے, ایک عورت نے بلی نو پھڑ لیا, بظاہر کوئی ایڈا بڑا نہیں کہ جی فلانے نو قتل کر دیتا, فلانے نو مار دیتا, فساد برپا کر دیتا, بظاہر انہیں بلی نو پھڑ لیا. گھر دے اندر کوئی بلی کوئی جانور نقصان کرے غصہ بھی آوندا. اس بی بی نے بلی نو پھڑ لیا, پھڑ کے تے گھر دے اندر بن دیتا. یا تے بنا کو ماڑی موٹی سزا دے کے چھڑ دے, جائے چرے چگے کھائے پیے جو اللہ ذوالجلال نے انہاں دا مقدر بنایا. اس بی بی نے اس بلی نو اپنے گھر دے اندر بن چھڑیا, نہ کھان نو دے رہی ہے نہ پین نو دے رہی ہے. اور کئی دن مسلسل بھوکی تے پیاسی بلی مر گئی. نبی پاک علیہ السلام دا فرمان سن لو, میرے آقا فرمان دے نے انہیں بلی نو بن کے مارے, اللہ نے او دے بدلے انہوں جہنم اندر داخل فرما دیتا. عمل بظاہر بڑا چھوٹا معلوم ہوندا لیکن اللہ دے ہاں کتنا بڑا جرم تصور کیتا جاندا. آقا فرماندے نے اے دی وجہ تو اللہ ذوالجلال نے انہوں جہنم چ داخل فرما دیتا. آؤ ذرا فرمانے پیغمبر نوٹ فرمانا, میرے تے تواڈے آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ سونے تے چاندی دے برتن وچ کھاندا رب نے 4 ٹکے عطا کر دیتے نے, مال و دولت دی فراوانی آ گئی ہے,
کاروبار اندر اضافہ ہو گیا، ہن جناب فیکٹریاں لگ گئیاں، کارخانے لگ گئے، ہن مربیاں تے مربے خریدی جاندا، ہن سمجھدا میں علاقے دا چودھری بن گیا، میں علاقے دا سرمایہ دار بن گیا، ہن اس معیار تے مینوں آنا چاہیے، اے دے کپڑیاں دے ڈیزائن تے انداز پہنن دے بدل گئے، اے دے رہن سہن دے انداز تے طور اتوار بدل گئے، اے دے کھان پین دے طریقہ کار بدل گئے، انہیں سمجھیا اے پتہ کیویں لگے کہ میرے کو اتنا مال آ گیا ہے، کیویں پتہ لگے میرے کو اتنا سرمایہ آ گیا، لوکاں نوں پتہ لگنا چاہیے، محلے دے باڑیاں نوں غریباں نوں بلا کے تے اپنی دولت دا طور جمان دی کوشش کردا، انہیں کھان واسطے برتن چاندی دے بنا لے، چمچ چاندی دے، پلیٹاں چاندی دیاں، تے نبی پاک علیہ السلام دا دوسرا فرمان بھی نوٹ فرما لو، میرے آقا علیہ السلام نے فرمایا مرد واسطے سونا جائز، مرد واسطے سونا حرام ہے پہننا، زیادہ تو زیادہ یہ کر سکتا ہے کہ کوئی بندہ اگر دند بنوانا چاہتا ہے، دند خراب ہو گیا نے، دند دے اتے اگر سونے دا خول چڑھانا چاہے اینی کوئی اجازت ہے، ورنہ مرد واسطے سونا جائز نہیں، عورتاں واسطے چوڑیاں پان، لاکٹ پان، زیور پان اجازت ہے عورتاں واسطے، مرد واسطے اجازت نہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا دنیا دا سونا استعمال کرے گا اللہ انہوں جنت دے سونے تو محروم فرما دیں گے، جنت دے سونے تو اللہ محروم فرما دیں گے۔ مرداں واسطے یہ تھے وہاں جی ہونا ویکھو نا جی لاکٹ سوریاں نے پا دیتا ہے جی، سونے دی انگوٹھی سالی نے پا دیتی ہے جناب، ہن انہوں نے چین سونے دی پا دی، ہن جی پھر مجبوری ہوئی سوریاں نو راضی کر لے آئی تے عرش والے نو ناراض کر بیٹھا ہے، اور کملیا اینا نو راضی کی تئی مدینے والے مصطفیٰ علیہ السلام دے فرامین دی مخالفت کر بیٹھا، اے میرے پاک پیغمبر علیہ السلام آپ نے تے جڑی صحابہ دی تربیت فرمائی، آپ ایک دن تشریف فرمانے صحابہ بیٹھے نے، آن والا میرے آقا علیہ السلام دا ایک پروانہ آیا، انہیں سونے دی انگوٹھی اپنی انگلی دی اندر پہنی ہے، اجے مسئلے دا پتہ نہیں، چونکہ وہی اوندی ہے ضرورت دے مطابق تربیت صحابہ دی ہو رہی ہے، سونے دی انگوٹھی پائی ہے، میرے آقا علیہ السلام دے کول آیا، میرے مصطفیٰ دی نگاہ اے دی انگوٹھی تے پئی تے آقا فرمان دینے کیا تینوں پتہ نہیں اللہ نے مرد واسطے سونا حرام کر دیتا ہے، تے میرے آقا نے اینجو دی انگلی چو لا کے انگوٹھی پران سٹ دیتی ہے، بیٹھے گلا باتا مسئلے مسائل اندے نے پہ تے جگان دے پیر علیہ السلام اٹھے، آپ نے مجلس برخاست فرمائے، آقا اٹھے تے نال صحابہ بھی اٹھ پہ، صحابہ اٹھے تے نال بیلی انگوٹھی والا صحابی بھی اٹھ پیا، نال دے ساتھی کہن لگے اوے انگوٹھی تے چوک لے، انگوٹھی تے اپنی چوک لے، تے جواب پتا کی دیتا ہے جنوں مصطفیٰ نے لا کے سٹ دیتا ہے میں او دے وال ویکھنا بھی گوارا نہیں کردا، نبی پاک نے اتار دیتی ہے، تے جڑی شاہ آمنہ دے لال نو پسند اوے آپ نہ پائیں بیگم نو دے دیں، بیٹی نو دے دیں، اور کسے کام میں استعمال ہو سکتی ہے، کہنے لگے جنہوں نبی نے نہ پسند کیتا میں انہوں ہاتھ بھی نہیں لگانا چاہتا، صحابان دے نے 3 دن انگوٹھی مسیتے پئی رہی، کنے دے 3 دن ایتھے جتی کوئی نہیں چھڑ دا،
جلسیاں چو جمعہ چو جتی کوئی نہیں چھڑتا. اور ساڑی بد قسمتی کہ کسی نے جے سرے بازار کو پانی دا ٹھنڈا گرمیاں چو کولر لگا دیتا ہے تے گلاس رکھ کے نال سنگلی پا کے تالا لایا. کوئی مسلمان گلاس ہی نہ چوکے لے جائے. یہ مسلمان ہے جنہیں دیکھ کے شرمائے یہود. ساڑی اخلاقی گراوٹ دا حال ہے وے کہ ساڑے نال کوئی غیر مسلم شاید مطمئن ہو کہ کاروبار بھی کرنا پسند نہیں کرتا. ایک دوست نے بڑی گل سنائی, کہنے لگا ایک عیسائی کسی مسلمان نے وہ کو پیسے لینے سن, آکڑ گیا, نہیں دے رہا, بڑیاں سفارشاں پائیاں, نہیں دے رہا. کسی نے انہوں آکھیا بھی انہاں دا جڑا پادری ہے نا بڑا ہے, انہوں جا کے کہہ ہو سکتا ہے کوئی گل بن جائے. جی فلاں بندہ تہاڈا ہم مذہب ہے, میرے پیسے نہیں دے رہے. جی میں بندہ مجبور ہوئے تے پھر جڑا بھی موقع ملے بندہ فائدہ اٹھاندا ہے, کسی دی سفارش چل جائے, کسی دا کہنا چل جائے, جناب میرے پیسے دعا دے. انہیں ایک چھوٹی جی چٹ لکھی, کہنے لگا اے جا کے نا انہوں پھڑا دیں, امید ہے تیرے پیسے مل جان. چٹ پھڑی, لے گیا, انہوں جا کے پھڑائی, انہیں چٹ پڑی تے فوراً پیسے واپس کر دیتے. انہیں آکھیا بھی اینیاں سفارشاں پوائیاں نے تے اے دس اے دیتے لکھیا کیے تے لکھیا کیے. انہیں آکھیا ہوئے کدوں دا مسلمان ہو گئے, پیسے نہیں ہوئے دے دین دیا, کدوں دا مسلمان ہو گیا. انا للہ و انا الیہ راجعون. دعا فرماؤ اللہ ساڈے حال تے رحم فرما دے. اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب علیہ السلام دے ذریعے جنہ چیزاں تو منع فرمایا, آج مینوں تے تینوں زندگی دے اندر انہ چیزاں تو ہمیشہ بچن دی کوشش کرنی چاہی دیئے. میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمانے گرامی, یار جنہاں نو اسی نکیاں نکیاں تے معمولی سمجھنے آ, پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنے مسلمان بھائی نال, ہن تساں وی تے میں وی, تساں اپنے گریبان دے اندر منہ پا کے سوچنا تے میں اپنے گریبان دے اندر جھانکنا. اللہ نہ کرے, ہزار بار نہ کرے کہ تے ساڈے نال تے ایسا معاملہ نہیں. میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ ایک سال تک اپنے کسی مسلمان بھائی نال قطع تعلقی کردا, او دے نال لین دین ہی نہیں کردا, او دے نال بول چال ہی نہیں, او دے نال سلام دعا ہی نہیں. آقا فرماندے نے ایک سال گزر گیا تے سمجھو انہیں اپنے بھائی دا خون کر دیتا ہے, قتل کر دیتا ہے. اور اس تو بھی اگلی بات نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی, عمل بڑا تھوڑا بظاہر بڑا چھوٹا, لیکن عذاب کتنا بڑا, گناہ کتنا بڑا. نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی, آپ فرماندے نے جیڑا بندہ 3 دن, کنے دن سوچنے ذرا گہرائی نہ, مسجد تو اٹھن تو پہلا اپنے دل دماغ تے زور پائیے, رب دا واسطہ دے. آقا فرماندے نے جیڑا بندہ 3 دن اپنے کسے مسلمان بھائی نال قطع تعلق کر دے, بول چال بند کر دیندا, سونیو کی ہوئے گا؟ آپ فرماندے نے اگر مر جائے تے سیدھا جہنم چ جائے گا. ایسے بھی بدبخت نے
کئی کئی سال گزر گیا نے تے اپنے بھرا نال سلام تک لینا گوارا نہیں، کئی کئی سال گزر گئے نے بوئے نال بوئے دیوار نال دیوار سانجیے تے اپنے باپ نال کلام کرنا مناسب نہیں سمجھدا، دروازے نال بہن دا دروازہ مدتاں بیت گئی نے اپنے بہن نو بلانا گوارا نہیں کردا، دروازے نال دروازہ چاچیاں دے پتر تایاں دے بیٹے ماسیاں پھپھیاں دیاں اولاداں اپنے رشتہ دار میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا 3 دن اگر جا کوئی شرعی عذر نہ ہوئے، شرعی عذر ہوئے تے او دے واسطے تے ایک حد تک اجازت ہے، ذاتی معاملات نے انہیں میں نو رشتہ نہیں دیتا تے میرا او دا بول چال بند ہے، میں بیٹی دا رشتہ منگیا تے نہیں ملیا، انہیں بیٹے دا رشتہ منگیا تے نہیں ملیا، لو جناب ساڈا مرنا جیونا ختم ہے، اسی مر جائیے تے ساڈے دروازے تے نہ آیا جے، تسی مر گئے تے اساں تہاڈا دروازہ نہیں لنگنا۔ اے گل کسے مولوی کسے خطیب تے کسے مفتی صاحب دی نہیں، عرش والے دے پیارے مصطفیٰ دا فرمان ہے 3 دن تک اگر کوئی بندہ اپنی ذاتی وجوہات دی بنا تے ایک دوسرے نال کلام نہیں کر دے قطع تعلق کر لیندے نے، مر جائے گا تے آگے چا اللہ اس بے نصیب نو داخل فرما دیں گے، اللہم لا تجعلنا منہم۔ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایک اور مسئلہ سمجھایا، بلکہ رب العالمین دے قرآن نے بھی دسیا، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا ایحب احدکم ان یأکل لحم اخیہ میتا فکرہتموہ واتقوا اللہ ان اللہ تواب الرحیم۔ رب العالمین فرما رہے ہیں اور ایمان دا دعویٰ کرنے والوں اجتنبو کثیرا من الظن ان بعض الظن اسم، اے بد ظنی تو بچیا کرو، گمان برے گمان تو بچیا کرو، ولا تجسسوا تے جاسوسی نہ کریا کرو۔ 2 بندے اندر بیٹھے نے، کوئی برادری دی گل ہو رہی ہے، کوئی رشتیاں ناتیاں دی گل ہو رہی ہے، اے باہر دروازے نال کان لا کے کھلوتا تے جاسوسی کردا پیا، انہاں دیاں سندا پیا تے پھر اگے نشر کرن دی کوشش کردا۔ اللہ فرماندے نے ولا تجسسوا ولا یغتب بعضکم بعضا، تے کوئی بندہ آپس وچ ایک دوجے دی چغلی بھی نہ کریا کرے۔ چغلی کرنا اکھ دے اشارے نال بھی ہو سکتی ہے، سر دے اشارے نال بھی ہو سکتی ہے، زبان نال بھی ہو سکتی ہے۔ صحابہ عرض کیتی سونے ہو جے عیب بندے وچ ہوئے، ایک بندے عیب ہے وہ اکھوں معذور ہے، عیب ہے، یا ایک بندے دے اندر کوئی خامی ہے، غلطی ہے، تے سونے اے گل تے اسی او دے منہ تے بھی کر سکنے ہیں، اے بھی چگلی ہے جے لامبے کریے۔ نبی علیہ السلام فرماندے نے جے عیب او دے وچ ہوئے تے تو او دے تو علاوہ کسے ہور اگے گل کرے، اے ہوئی تے چگلی ہے۔ جے او دے عیب ہوئے نا تے پھر کرے، پھر تے اے بہتان ہے تے تینوں دی سزا دیتی جائے گی۔ چگلی ہے ہی ہوئے، غیبت ہے ہی ہوئے،
جیڑی او دی کانڈ پیچھے کیتی جائے۔ اللہ ذل جلال فرماندے نے وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا۔ ہن اگے قرآن دے الفاظ تے غور کرے آتے آیُحِبُّ أَحَدُكُمْ سپارہ 26 سورت دا نام حجرات۔ اللہ فرماندے نے آیُحِبُّ أَحَدُكُمْ أَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا فَكَرِهْتُمُوهُ۔ کیا تواڈے چوں کوئی بندہ اے پسند کردا کہ اپنے مردہ پرا دا گوشت کھائے؟ زندہ دی نہیں گل کی تھی۔ ایُحِبُّ أَحَدُكُمْ أَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا۔ وجہ کہ مردہ جدو بندہ فوت ہو جاندہ ہے انہوں جویں مرضی کھچی پھرو اگوں بولن جوگا نہیں، انہوں تسی او دا گوشت جسم تو اتارو ہلن جوگا نہیں تے بولن جوگا نہیں۔ ایک ہوئی گالے تو کسے نیک آدمی کسے اللہ والے میں نہ بھی بہتا نیک ہوئے نہ بھی بہتا متقی ہوئے نہ بھی بہتا پرہیزگار ہوئے معاشرے دے اندر عزت والا ہوئے، اللہ نے انہوں عزت عطا فرمائی، محلے دے لوگوں دا احترام کر دینے، محلے دے لوگوں دی عزت کر دینے، تو وہ دی کانڈ پیچھے گل کرنا جدا انہوں پتہ ہی نہیں وہ اپنا دفاع نہیں کر سکتا۔ کنیچ ایک دے ہوندہ ہے نا رس کھولنا جنہوں آندے نے فلانے دی آواز بڑی پیاری کنیچ رس کھول دیئے، ایک کسے دے کنیچ زہر کھولنا زہر پھیلانا، کوئی تیرے بارے میرے بارے کرے۔ ایسے لوگ جڑے واقف ہی نہیں جان دے ہی نہیں پہچان دے ہی نہیں، او دے کول جا کے کوئی تیرے بارے گل کرے فلانے بندے نے این جا کیا یا فلانے بندے دے اندر اے عیب اے خامی ہے نہیں، ہے خامی ہے نہیں، برائی ہے نہیں، انہیں ظالم نے او دے کنے چ جا کے تیرے بارے زہر اگل دیتا نہ تینوں پتہ لگے تے نہ تینوں صفائی دا موقع ملے، او تے تیرے بارے اپنا یقین بنا لے گا ہے ہی انج دا تیرے وچ او عیب ہے ہی نہیں، او تیرے واسطے او عیب اپنے ذہن وچ پکا کر کے بہ جائے گا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا، اللہ ذل جلال دے قرآن نے آکھیا محبوب سونیو جیڑا کسے دی چغلی تے غیبت کردہ، اور امام بخاری رحمت اللہ علیہ اللہ اس ولی دی قبر تے رحمت دی برخہ نازل فرمائے۔ معمولی گال نہیں جے بڑی وڈی گال لے فرماندے نے جدن تو لے کے میں اے حدیث پڑھی ہے نا کہ کسے دی چغلی کرنا غیبت کرنا اتنا بڑا گناہ ہے، فرماندے نے اس دن تو لے کے میں کسے دی چگلی کیتی بھی نہیں، کرنا تے دور دی گالے میں کدی کسے دی سنی بھی نہیں۔ ایک کنا دا چسکا لے کے بیٹھا انگل لا دیتی چھیڑ دیتا ہے فلانا کی ہے بھائی فلانے دے بارے فلانے دے بارے وہ کری جاندہ ہے، یہ سمجھتا جی وہ ہی کردہ میں کہنا کرن دیا، جنہ او کرن وچ مجرم ہے اونا برابر دا تو سنن وچ بھی مجرم ہے، جنہ کرن وچ گناہگار ہے اونا تو سنن وچ بھی گناہگار ہے۔ مسلمان تے اووے مومن تے اووے او دے سامنے کوئی او دے بھائی دے خلاف زبان درازی کرے، او دے بھائی دا کو نقص بیان کرے، او دے بھائی دے متعلق کوئی او دی عزت حملہ کرے، اور ہور نہیں تے کم از کم اپنے مسلمان بھائی دے عزت دا دفاع کر، تو اے دی عزت دا دفاع کر، کائنات دا رب تیری عزت دا دفاع فرما دے گا۔ اس واسطے دوستو معمولی گناہ بظاہر چھوٹے
چھوٹے محسوس ہوندے نے، لیکن عمل دے لحاظ نال، برائی دے لحاظ نال، گناہ دے لحاظ نال بہت بڑے بڑے اے گناہ نے۔ اگر کوشش بندہ کرے تو انہاں چھوٹے چھوٹے اعمال تو اپنے آپ نو بچائے اور اللہ اور دے رسول علیہ السلام دے فرامین نو سامنے رکھ کے اپنی زندگی بسر کرنے دی کوشش کرے۔ اللہ منو تو آنو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔